الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ومولانا ومأوانا وملجانا وحبيبنا وطبيبنا وطبيب قلوبنا أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين قالوا ربنا الله ثم استقاموا فلا خوف عليهم ولا هم يحزنون رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. تمام حضرات بآواز بلند پڑھئے صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ. صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا رحمت للعالمین. مصطفیٰ کے نور کی سجاد ہی تنویر ہے. مصطفیٰ کے نور کی سجاد ہی تنویر ہے. وہ علی المرتضیٰ کی جاگتی تصویر ہے. جس طرح امام حسن تے امام حسین حضور دے مشابہ سننا، اسی طرح حضرت زین العابدین حسین دے بیٹے مولا علی پاک دے مشابہ سن. مولا علی پاک دی چل دی پھر دی تصویر سن. وہ علی
مرتضیٰ کی جاگتی تصویر ہے۔ آپ زینت بن گئے سب عابدوں کے بالیقین، سب اماموں کے لیے وہ باعث توقیر ہیں۔ آپ عبادت اس طریقے کار نال کردے سن کہ جڑا بندہ آپ نو رکوع سجود وچ قرآن پڑھ دے نو ویکھدا سی او اپنی عبادت ہی بھول جاندا سی۔ اور آپ نو زین العابدین کیوں کیا جاندا ہے میں اگے بیان کراں گا، پہلے منقبت سارے توجہ نال سماعت کرو۔ کاروان نور جب کربل سے طیبہ کو چلا، جدوں کربل دے اندروں نا کلے امام زین العابدین مرداں وچوں بچے، شاعر بڑا پیارا ترجمہ نقشہ بڑا پیارا بیان کردا ہے، کہندا ہے کاروان نور جب کربل سے طیبہ کو چلا، عابد بیمار ہی اس قافلے کے امیر ہیں۔ پورے قافلے دے امیر آپس ویلے سن۔ مصطفیٰ کے نور کی سجاد ہی تنویر ہیں، وہ علی المرتضیٰ کی جاگتی تصویر ہیں۔ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین۔ نہایت ہی واجب الاحترام معزز دوستوں، بزرگوں، نوجوانوں، پیارے آقا علیہ السلام دے پیارے غلاموں، سب تو پہلا اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر دعائیں خالق کائنات ساڑھے ساریاں دی اج دی اے جمعہ المبارک دی حاضری اپنی پاک بارگاہ دے اندر قبول اور منظور فرمائے۔ جتنے احباب دور و نزدیک تو آئے نے، اللہ تعالیٰ تمام نو دارین دیاں استاں عطا فرمائے۔ اور اج دے خطبے جمعہ دا عنوان ہے شان امام زین العابدین رضی اللہ تعالی عنہ و علیہ السلام۔ آپ دا بہت بڑا مقام ہے، رفت ہے، بلندی ہے، شان ہے۔ آپ نو اللہ تعالیٰ نے بڑیاں عظمتاں عطا فرمائیاں، بڑیاں شاناں عطا فرمائیاں، بڑے مقام عطا فرمائے، لیکن آپ نے القابات اور آپ دا مقام وراء الورائے، اور جو سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دی آل دی آپ دے نال نسبت ہے۔ آپ دی اماں جان دا نام جناب سیدہ شہربانو رضی اللہ تعالی عنہ ہے، اور آپ دے والد گرامی دا نام حضرت امام حسین پاک علیہ السلام ہے، اور سیدہ خاتون جنت آپ دی دادی جان نے مولا علی شیر خدا آپ دے دادا جان نے، اچھی بولو سبحان اللہ۔ یہ بڑی آپ دی نسبت اعلیٰ بھی ہے، شان والی بھی ہے، اور آپ دا پیدائشی نام حضرت علی بن حسین سی۔
حضرت امام حسین نے اپنے تینہ بیٹیاں دے نام اپنے باپ شیر خدا دے نام دی نسبت دے نال رکھے. جناب حضرت علی اکبر، علی اصغر، علی اوسط آپ درمیانے سن. اور اے سن لو کہ آپ دی والدہ ماجدہ پاک دیاں شانہ اور عظمتاں انہیاں نے کہ اللہ تعالیٰ نے جس ویلے سیدنا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ دا دور حکومت حاکم وقت نے ایران فتح ہویا. روایتاں 3 شہزادیاں دیاں بھی نے. اور جس وقت ایران فتح ہویا تے آپ دی والدہ ماجدہ جڑیاں بنیاں نے ایران دے بادشاہ دی شہزادی اور بیٹی سی. جس وقت آپ قیدی بن کے فاروق اعظم دے دربار چاہیاں نا آپ بڑیاں جرت مند سن. کہن لگیاں کہ ساڑی فوج والے یعنی کہ جڑے ایران والے سن نا ایران دے فوجی کتنے بدبخت اور کم بخت سن کہ جنہاں نے سانو قیدی بنا دیتا. ہار گئے اور مسلمانوں نو فتح ہو گئی. انی گل سنی سیدنا فاروق اعظم نے پوچھیا چونکہ فارسی ایران دی زبان سی اس عورت نے کی کیا ہے. دسن والے نے دسیا انہیں گل کی تھی. آپ نے جملہ دلیرانہ جرت مند والا بڑا پسند آیا. آپ مسکرائے. آپ دے قریب بین والے آپ دے ساتھیاں نے کیا چونکہ تسی حاکم وقت ہو بادشاہ ہو امیر المومنین ہو تسی اس طرح پھر کرو کہ اپنے بیٹے عبداللہ ابن عمر دا نکاح ایران دے بادشاہ دی شہزادی نال فرما دیو. اور حضرت عمر پاک بخاری تو لے کے تاریخ دی چھوٹی تو چھوٹی کتاب پڑھ لو. آپ نے جدوں بھی فیصلہ کیتا ہے مولا علی شیر خدا نو پوچھ کے کیتا ہے. اچھی بولو سبحان. آپ نے جدوں بھی فیصلہ کیتا ہے مولا علی شیر خدا دے مشورے نال کیتا ہے. اور آپ دا ہی وہ قول مشہور ہے. آپ فرماتے ہیں اگر مولا علی شیر خدا عمر نو دسن والے نہ ہوندے تے عمر ہلاک ہو جاتا. حالانکہ تو انہوں پتہ عمر پاک دی عظمت و شان کی. حضور نے فرمایا میرے بعد نبی کوئی نہیں ہونا. اگر رب نے بنانا ہوندہ تے خطاب دے بیٹے عمر نو بنا دیندہ. جملہ جڑا میں کہن لگا توجہ کرنا. آپ نے فرمایا کہ میں جو بھی مشورہ کیتا ہے جو بھی فیصلہ سنایا ہے مولا علی شیر خدا نو پوچھ کے سنایا ہے. گج کے بولو نا سارے سبحان اللہ. یہ جملہ بہت بڑا ہے اور پاور والا ہے. صحابہ کرام رضی اللہ تعالی علیہ مجمعین نے اہل بیت اطہار نال پیار کس طرح کیتا ہے. آپ نے فرمایا نہیں اے ایران دے بادشاہ دی بیٹی ہے نا اے شہزادی ہے تے میری نظر دے اندر علی دا پتر حسین بھی شہزادہ ہے. گج کے بولو سبحان اللہ. پھر میں چاہنا ہوں کہ اس شہزادی واسطے شہزادہ علی دا بیٹا حسین ہی ہونا چاہیے. آپ نے انتخاب فرمایا اور اے شہر بانوں دا نکاح حضرت امام حسین پاک نال ہویا. اور اس بی بی دے اندروں اللہ نے امام زین العابدین جیسی دولت دنیا نو عطا فرمائی. کربلا دے میدان تو بعد جنہ امام زین العابدین نے سرکار دی امت نو فیض دیتا ہے نا تاریخ دیاں کتاباں پڑھو کسے بھی انہاں فیض سرکار دی امت نو نہیں دیتا. جملہ نہیں سمجھے پیر صاحب. جنہ فیض سرکار دی امت نو کربلا دے میدان تو بعد امام زین العابدین نے دیتا ہے نا جی کل فیض کوئی نا کل فیض جنہ دیتا ہے کسے بھی نہیں دیتا. میں ہر مکاتب فکر والے دی کتاب چھان بین کر کے آیا. ہر ایک نے اس بات نو مننے آئے اور کتابیں لکھے آئے کہ کائنات دا اس جتھے جتھے بھی مسلمان ہیں او دے دل دے اندر او دے دماغ دے اندر امام علی مقام دے بیٹے امام زین العابدین دیاں محبت دیاں شواما پہیاں. اور انہیں اپنی زندگی گزارن واسطے مشعل راہ یعنی کہ رول ماڈل زندگی امام حسین دے بیٹے دی بنائی. آپ دی شان عظمت امام طبرانی نے اس روایت نو لکھے ہیں کہ آپ اجے دنیا تے تشریف نہیں لے آئے. جابر ابن عبداللہ اس روایت دے راوی نے
آپ فرماندے نے کہ ایک دن اسی سرکار دی بارگاہ وچ بیٹھے سی، اچھی بولو سبحان اللہ، میں پڑھا روایت۔ حضرت جابر ابن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ آپ بیان کر دیں، ایک دن میں حضور دی بارگاہ وچ بیٹھا ہویا سا، کننا نحن جلوس عند النبی صلی اللہ علیہ وسلم اذا جاء الحسین، ساڑھے بیٹھن دے دوران سرکار دی بارگاہ دے اندر امام حسین پاک تشریف لے آئے، آکے جدوں بہ گئے نے، اذا کانا یوم القیامتی نادا منادی، میرے نبی پاک نے فرمایا صحابہ سن لو، یوم القیامتی نادا منادن زین العابدین، اے حسین پاک نو اللہ ایک ایسا بیٹا عطا فرمائے گا، قیامت دا دن ہوئے گا، میرے رب دے سائے تو علاوہ، عرش دے سائے تو علاوہ کوئی سایہ نہیں ہوئے گا، اللہ امام زین العابدین نو آواز دے گا، نادا منادی بلائے گا، امام زین العابدین اجے دنیا تے آئے نہیں، آپ دی آپ دی ہجے ولادت با سعادت بھی نہیں ہوئی، جنہی ولادت با سعادت ہوئی نہیں تے نبی پاک پہلے ہی بشارتاں دے رہے، اچھی بولو سبحان اللہ۔ انہوں حسین دا بیٹا امام زین العابدین کیا جاندہ ہے، سن دے جانا، آپ دے بڑے بڑے لقب سن، امین آپ دا لقب، زکی آپ دا لقب، عابد آپ دا لقب، عادل آپ دا لقب، زاہد آپ دا لقب، جڑا میں منقبت دا قصیدہ پڑھے آئے امام الائمہ، یعنی کہ ایمہ دے امام آپ نو اس ویلے کیا جاندہ سی، خطبہ دے امام آپ نو اس ویلے کیا جاندہ سی، میرے نبی پاک سرکاریں دو عالم صلی اللہ علیہ وسلم نل پیار کرنے والے، آپ دا لقب سجاد، اور ایک آپ دا لقب اینا مشہور ہویا ہے، صرف فرشتے نہیں بلکہ اس لقب دے چرچے عرشتے بھی ہوئے نے، اس لقب دے چرچے عرشتے بھی ہوئے نے، البدایہ والنہایہ پڑھ لو، حافظ ابن کثیر نے لکھے آئے، او لقب عام دنیا دار نہیں دیتا، او لقب آمینہ دے لال نے عطا فرمایا جی، دنیا دار نہیں، آمینہ دے لال نے عطا فرمایا سی، او لقب اتنا مشہور ہویا، اتنا معروف ہویا، ہر مکاتب فکر دی زبان تے، عالم تے فاضل دی زبان تے لقب آیا، اے لقب کیے میرے نبی نے، میرے نبی پاک نے حضرت امام حسین دے بیٹے دی ولادت تو پہلے فرمایا، اے حسین اللہ تینوں بیٹا دے گا، او دا لقب میں محمد زین العابدین رکھ چلے آؤں، سارے بولو، کوئی زبان خاموش نہ رکھی، رکھ چلے ہیں، زین العابدین یعنی کہ عبادت کرن والے ہیں دی زینت، ماشاءاللہ سارے ہیں دے لبا اللہ قبول فرما لے، عابدین دی زینت یعنی کہ سوکھا کر دیا، عابدین دی خوبصورتی، اچھی بولو سبحان اللہ، عابدین دی خوبصورتی سن دے جانا، امام زین العابدین کے سستی دا نام ہے، میرے نبی علیہ السلام دے غلام و حلیت الاولیاء دے اندر روایت موجود ہے، امام زین العابدین نے فرمایا، اوے دنیا والے ہو، جڑا بندہ دنیا تے ساڑھے نال پیار کردہ ہوئے گا، اٹھ دیاں بہندیاں ساڑھے نال وفا کردہ ہوئے گا، مرد دم تک ساڑھا پیارا ہوئے گا، ساڑھے نال محبتاں دا اظہار کردہ ہوئے گا، او جدو دنیا تو چلا جائے گا، مر جائے گا، موت نو آ جائے گی، قیامت دا دن ہوئے گا، اللہ کریم اپنے عرش تو علاوہ کوئی سایہ کسے نو اس دن نہیں دے گا، سباتو یذلہم اللہ فی ذلہی، 7 بندے ایسے نے جنہاں نو اللہ اپنے عرش دا سایہ عطا فرمائے گا، امام زین العابدین فرماندے نے، جدے دل ساڑا پیار ہوئے گا، میں قیامت دن انہوں اپنے نال ہی کھڑا فرماؤں گا،
پھر فیصلہ آباد دی زمین تے رہن والے ہو اسی اپنے مقدر تے ناز کریے بلکہ میں پیر صاحب نو خراج تحسین پیش کرنا وا مسجد دی انتظامیہ کمیٹی نو جنہاں نے سرکار مدینہ دی آل دا تعارف رکھیا دس دستا کائنات والے انو ساڑا جینا بھی نبی دی آل دی غلامی اچھے ساڑا مرنا بھی مصطفیٰ دی آل دی اسی ساڑے بچے ساڑیاں نسلہ تک سرکار دی آل دا تعارف ہو جائے کون امام زین العابدین سرکار آج اسی جناب علی 10 دن امام زین العابدین دی زندگی بیان کرنے یعنی کہ 10 محرم لوکا ملے وے کہ اسی بھی 10 محرم تک امام زین العابدین دا نہ لیا پھر بعد وچوں چھڑ دیتا نہیں تاجدار مدینہ مسجد چون والے ساڑا عقیدہ تے ایمان ہے حضرت امام زین العابدین نے کربلا دے میدان تو بعد 35 سال زندگی مدینے دیا گلیاں چ گزاری ہے اس 35 سالہ زندگی نو میں بیان کرنا چاہنا وا اسی 10 دن امام زین العابدین نو منن والے نہیں ساڑا عقیدہ کی ہے ساڑا عقیدہ تے ایمان ہے وے اوہ مختار سقفی جنہیں چن چن کے قاتلان حسین نو واصل جہنم کیتا میرے حسین دے قتل دے بدلے انہیں 70,000 یزیدی واصل جہنم کیتا 70,000 یزیدی واصل جہنم کیتا اے 70,000 دیاں بشارتاں بھی خود مدینے آلے مصطفیٰ نے اپنی زبان وچوں دیتیاں ہویاں اللہ نے ایسے بندے دا انتخاب فرمایا بعد چوئے جو معاملہ ہویا میں اپنے موضوع میں بیان کرنا چاہنا میں سن دے جانا میرے نبی پاک سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے غلاموں جدو امام زین العابدین کربلا دے میدان چوں آپ جس ویلے مدینے آئے نے اس تو پہلے یزید دے دربار اندر جڑا اپنے خطبہ بیان کیتا او میں تھوڑا جیا بیان کرا پھر میں آگے چلنا کیونکہ یہ بھی موضوع دے اندر ہے پچھلے جمعے تسی جناب سیدہ طیبہ محدثہ مناظرہ مولا علی شیر خدا کرم اللہ وجہ الکریم دی لخت جگر سیدہ خاتون جنت دی نور نظر ہمشیر حسین دا خطبہ سنیا جناب سیدہ بی بی زینب سلام اللہ علیہا آپ دا خطبہ بیان کیتا میں دسنائے چاہنا وا امام حسین دے لگتے جگر نے کس دلیری انداز دے نال کس جرت مند انداز دے نال کس طریقے کار دے نال یزید دے دربار دے اندر خطبہ پڑھیاں بیان کیتا جدو آپ اٹھے آپ نے کھڑے ہوئے تھے آپ نے جدو خطبہ بیان کیتا یزید لین ابن زیاد نو کہندہ انو کیوں چھڑے آسی اے کیوں بچ گیا ہے او بولے ہیں بیمار سی اے لئین دا دل نہ پڑیا کہن لگا میرا تے من سی کہ انہوں بھی شہید کر دیں دے سیدہ پاک زینب بولیاں فرمایا او بدبختوں تسی جان دے ہو نالے پہچان دے ہو سی نبی دی آلہ امام زین العابدین کھڑے ہو گئے فرمایا او لئینا تو تے فرعون نالوں میں ود گیا ہے یہ آپ دے خطبے دے لفظ نے یاد روے نا بات تو تے حاکمہ وقت دے سامنے اجدہ بندہ ایک گل کرے گا نہیں کرے گا لیکن علی دے گھر نو سلامی پیش کرنا چاہنا وا علی کا گھر بھی کیا گھر ہے جس گھر کا ہر بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا گئے ایک کسے میدان ڈگمگائے نہیں ڈرے نہیں آپ نے جدو انہی گل کی تھی یزید نو بڑا غصہ آیا اس تو پہلے امام زین العابدین تے سیدہ زینب سلام اللہ علیہ سارے دمشق نو دس دیتا سی اے سانو باغی کہندے نے پر اسی باغی نہیں اسی تے محمد دی آلہ اے زمانے نو پہچان ہو گئی ان سن دے جانا 2 سال تے 10 مہینے گزرے نے یزید تباہ تے برباد ہو گیا اے 2 سال کی ساؤندے نے کچھ بھی نہیں انج نکل جاندے لیکن سن دے جانا امام زین العابدین فرماندے نے ان قریب وقت ہون والا ہے تیرا
حال فرعون تو بھی برا ہوئے گا۔ آپ نے جدو خطبہ دیتا یزید حاکم وقت ہو کے علی دے پوترے دیا گلہ سن کے انج کم گیا کہ انہوں محسوس ہو گیا ایک کوفے دے لوگ دس دینے پھر اسی ویکھے آئے جو گلہ امام زین العابدین نے منہ وچوں کڑیاں نے اللہ نے پوریاں فرما دیتیاں رب نے پوریاں فرما دیتیاں۔ آپ خطبہ ارشاد فرما کے مستورات نو لے کے مدینہ شریف آئے نے سرکار دے روزے تے آئے نے امام زین العابدین دیاں اکھاں وچوں آنسو جاری نے روزے تے کھڑے ہو کر دینے نانا جی اے دیکھو تواڈے کلمہ پڑھنے والے انہاں بدبختاں نے کی حال کر دیتا ہے۔ آپ نے جدو خطبہ ارشاد فرما کے مدینے آئے مدینے دے لوگاں نو پتہ چل گیا مدینے دے لوگ کوئی آپ اپنے آپ دے ہتھاں تے بوسے لین دینے کوئی آپ دی قدم بوسی کر دینے آپ نے لکھیتاں تے محبتاں دا اظہار کر دینے لیکن سنو لوگوں جویں آپ نے منظر بیان کیتا مدینے دے لوگ یزید تو نفرت کرنا شروع کر دیتی۔ اوہ 2 سال تے 10 مہینے گزرے نے مدینے دے لوگاں نے بیعت توڑ دیتی۔ میں واقعہ کربلا دی واپسی دا بھی نال اشارہ کر دیا کہ میں او نہیں کیونکہ مڑ تو میں ساری بات سمجھا دیا۔ او جناب علی پھر جدو مدینے دے لوگاں نے اس لین دی بیعت توڑی پھر انہیں 3 دن مسجد نبوی دے اندر نمازاں بند کرا دیتیاں اذاناں بند کرا دیتیاں اور گھوڑے دڑائے گئے۔ 10,000 صحابہ دی اولاد نو اس کمینے نے اپنے مفاد واسطے شہید کرا دیتا۔ لوگ جویں دا چہرہ ویکھ دے گئے نفرت دا اظہار کر دے گئے۔ اس لین نے خانہ کعبہ بھی جلا دیتا نمازاں بھی بند تھی اذاناں بھی بند۔ اوے لوگوں سنو میرے نبی نے مدینے دے شہر دی بدامتی کرنے والے واسطے بھی بددعاواں فرمائیاں۔ صحیح بخاری مسلم اٹھا کے ویکھ لو میرے مصطفیٰ دے مدینے دے اندر مسجد نبوی دے اندر انہیں گھوڑے درائے اذاناں نمازاں بند قرآن پاک دے نسخے جلائے گئے۔ اس لائن نو کوئی شرم پہ آیا نہ آئی لیکن جڑی میں گل دسنا چاہنا وہاں امام زین العابدین اتنے دلیر نے اور اتنے عابد نے انہیں اللہ والے نے آپ نے کسی ایک بندے نو بھی نہیں کیا کہ اسی یزید کو لوں بدلہ لینا ہے۔ اللہ دا قرآن پڑھ دے جا رہے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم يحزنون اولئک اصحاب الجنة خالدین فیہا جزاء بما كانوا يعملون۔ آپ استقامت والیاں ایتاں پڑھ دے جا رہے ہیں وقت گزردہ جا رہے ہیں۔ امام زین العابدین پاک سرکار دے عبادت سن لو آپ نے اپنے گھر دے اندر 500 پودا لایا ہے۔ حافظ ابن حجر اسقلانی لکھ دینے امام زین العابدین ہر پودے دے تھلے 2 نفل پڑھ دینے یعنی کہ 500 پودے تھلے ایک پودے تھلے 2 نفل پڑھیے تے 1000 نفل بن دائے 1000 رکت بن دیئے۔ آپ روگ رات نو سو جانے نے آپ رب نال لولا لیندے نے۔ امام زین العابدین سرکار دی کڑی کڑی میں گل سنا ماں سن دے جانا۔ امام زین العابدین ہستی دا نام ہے۔ ایک دن جناب سعید بن مسیب رضی اللہ تعالی عنہ انہاں دی بڑی شان ہے آپ دا بڑا مقام ہے۔ اس صحابی اس تابعین صحابی ہون دا رتبہ بھی محدثین نے لکھے آئے دا اور دا بڑا مقام تے شان آپ فرما دینے مدینے دا ایک بندہ بڑا عابد سی بڑی عبادت کرنے والا سی مسجد نبوی اندر سب تو زیادہ ٹائم گزارن والا سی۔ ایک دن وہ میرے کول آ گیا آکے کہندا میں مدینے دے اندر فلاں قبیلے دے فلاں شخص نو بڑی عبادت کردیاں ویکھے آئے بڑے رکوع کردیاں ویکھے آئے بڑے سجدے کردیاں ویکھے آئے میری نظر دے اندر اس تو وڈا عبادت والا کوئی نہیں ہے۔ آپ فرماندے نے سعید بن مسیب رضی اللہ تعالیٰ عنہ آپ کہندے نے تو تے انہوں ویکھے آئے میں امام زین العابدین نو ویکھے آئے ایک وری میرے کہندے حسین نے پتر دی عبادت ویکھے آئے
مدینے دا ماحول ہے، اچھی بولو سبحان اللہ۔ اے بندہ خود بڑی عبادت کرنے والا ہے، ریاضت کرنے والا ہے، رکوع سجود کرنے والا ہے۔ انہوں جدو سعید بن مسیب نے دسیا، اے کہنے لگا ٹھیک ہے، انہیں رخ مسجد نبوی دا کر لیا۔ جدو مسجد نبوی چھ دیکھے پہنچے آئے، انہیں امام زین العابدین دے سجدے دیکھے، آپ دا ایک سجدہ دیکھے، ایک سجدہ دیکھے، ایک توجہ کرو، پوری نماز نہیں سجدے چاپ گئے، اٹھے نہیں، اے ویکھدا تھک گیا، دوبارہ سعید بن مسیب کو لایا، اے تڑپ گیا۔ سعید بن مسیب نو کہندا ہے مینوں رب ذوالجلال دی قسم ہے جدی عبادت میں ویکھیے او تے امام زین العابدین دے ایک سجدے دا دین بھی نہیں دے سکدا۔ امام زین العابدین یہ لقب کنے عطا فرمایا سی؟ ہاں اینا کو تجھے یاد رکھ دے ہو، میرے آقا علیہ السلام نے لقب عطا فرمایا۔ سن دے جانا ہے بندہ کہندہ ہے سعید بن مسیب جدیاں عبادتاں میں ویکھیاں، لمیاں رکھتاں میں ویکھیاں، مینوں رب ذوالجلال دی قسم ہے او تے امام زین العابدین دے ایک سجدے ورگی عبادت بھی نہیں کر سکدا، کیونکہ جدی دادی اللہ نال شکواں کرے مولا تیری بندی فاطمہ دیاں تسبیحاں پوریاں ہوندیاں نہیں، تیریاں راتاں مک جاندیاں نے۔ کہندے نا والدین تو تربیتاں ہوندیاں نے، تو جس گھرانے دی تربیت خود مدینے والے مصطفیٰ نے کی تھی۔ اور امام زین العابدین دے استاد دا نام کی ہے امام حسین پاک۔ ٹلے بولے ہو پیاس لگ گج کے بولو، جدا استاد امام حسین ہوئے اچھی بولو یا او دا کردار کنا صاف ہوئے گا، سن دے جانا۔ محمد بن انفیہ اے بھی مولا علی پاک دے بیٹے سن، اے بھی مولا علی شیر خدا دے بیٹے سن۔ سننا مدینے دی امامت دا مسئلہ کھڑا ہو گیا، کیونکہ امام زین العابدین تے دنیا دی ریاست نو چاندے ہی نہیں سن۔ کچھ لوگاں نے کیا امام زین العابدین دے متعلق محمد بن حنفیہ نو تسی انہاں دے چچے لگ دے ہو، اے تواڈے کہہ انہاں کو دساوے پتیجے لگ دینے بڑے تسی ہو، امامت تے تسی کھڑے ہو جو۔ آپ نے فرمایا نہیں، میں امام زین العابدین دے فیصلے نو سننا چاہنا وہاں جتھے امام زین العابدین دا مقام ہے۔ جنہاں نے سرکار دی آل نال پیار کیتا آج بھی انہاں دے نام زندہ ہیں، بل مدینے دے لوگاں نے رولا پھا دیتا۔ آپ محمد بن انفیہ نو لیا، فرمایا میں اپنی زبان چو نہیں کماں گا کیونکہ میرے بابے دا نام حسین ہے، میں اپنی زبان چو نہیں کرواں گا۔ آپ نے فرمایا پھر فیصلہ کون کرے گا؟ تو آڑے ہوندیاں کوئی بندے دی جرت نہیں کہ فیصلہ کرے۔ فرمایا اس واسطے تینوں نال لینا، مدینے دے لوگاں نو نال لینا وہاں حجر اسود کل چلنے میں اشارہ کراں گا، حجر اسود جنوں منتخب کرے گا امامت مدینے دی ہوئی کرے گا۔ ٹنگا والا نہیں پہچان سکیا، ایتے پتھر بھی جان دینے مصطفیٰ دی آل دا مقام کی، پہاڑ بھی جان دینے نبی دی آل دا مقام کیے۔ لوگ حیران ہو گئے، فرمایا ہاں ہاں آؤ ذرا حجر اسود کل چلیے۔ آپ نے اشارہ کیتا ہے، مورخین لکھ دینے حجر اسود بولے آئے مسجد نبوی دی امامت امام زین العابدین کروان گے۔
آپ دی حیاتی پھر آپ ہی کران دے رہنے سنو دے جانا آپ دا مقام کی ہیں آپ دی شان کی ہیں میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں ایک دن آپ دے قریبی رہن والے بندے آپ نو آکے پوچھ دینے اے امام زین العابدین نہ تسی کدی زندگی چ ٹھنڈا پانی پیتا ہے نہ تسی زندگی چ مسکرائے ہو آج بھی میں دیکھ رہے ہیں مسجد دے اندر کئی بندے نے سرکار دی آل دا ذکر چھڑ جائے بے ساکتا اکھاں وچوں آنسو جاری ہو جاندے نے اکھاں وچوں انجواں دیاں نہراں جاری ہو جاندیاں نے آنسواں دیاں لڑیاں بن جاندیاں نے منہ نور والے موتی چڑھن لگ جاندے نے آپ دیاں اکھاں دے آنسو دے کے قریبیاں نے پوچھیا تسی ہر ویلے روندے رہندے ہو اتنی عبادت کردے ہو اینا اللہ اللہ کردے ہو اے بھی سن لو میرا چیلنج ہے مدینے مکے شام مصر دے اندر آپ دی حیاتی ہے آپ تو بڑا صوفی بھی کوئی نہیں سی آپ تو بڑا بولو یار میں ذوق سب تو زیادہ پیر صاحب تو دینا اچھی بولو آپ تو بڑا اچھی صوفی بھی کوئی نہیں جی سن دے جانا آپ نے فرمایا لوگوں میں نے پوچھن آ گئے ہو کہ تواڈیاں اکھاں وچ ہر ویلے آنسو رہندے نے اوے لوگوں سنو میں آج ریزن بیان کرنا وا آپ نے ریزن بیان کیتا قرآن پڑھ کے اچھی بولو سبحان اور اچھی بولو میں قرآن سنان لگا تب کہ بولو نا اچھی سبحان اللہ ابھی خدا میں پتہ لگے تسی ویسے بھی قرآن دے بھی پروانے ہو مصطفیٰ دی آل دے بھی دیوانے میں ذوق دیکھیا سن دے جانا آپ نے فرمایا اللہ دا قرآن گوائے جناب یوسف علیہ السلام گم ہو گئے باپ یعقوب علیہ السلام اللہ دے نبی نے انہاں نو پتہ ہے کہ میرا بیٹا صرف گم ہویا ہے موت نہیں آئی مثال نہیں ہویا شہید نہیں ہوئے لیکن آپ بیٹے دے غم دے اندر پریشانی دے اندر انہاں روئے نے اللہ دا قرآن کہندا ہے وَتَوَلَّى عَنْهُمْ وَكَانَ يَا آسف على يوسف وبيضت عيناه من الحزن فهو كظيم قالوا تالله تفتأ تذكر يوسف حتى تكون حردا أو تكون من الحالكين قال إنما أشكو بثي وحزني إلى الله وأعلم ما لا وأعلم من الله ما لا تعلمون آپ نے فرمایا جناب یعقوب علیہ السلام بیٹے دی غم کان بھی خبر سن کے پریشانی نہیں لئی کہ اکھاں دی بنائی چلی گئی آپ دی اکھاں دا نور ختم ہو گیا آخری لفظ انما اشکو بثی وحزنی الاللہ وعالم من اللہ ما لا تعلمون جناب یعقوب علیہ السلام رو رو کے اپنے بیٹے دی پریشانی غم دے اندر اپنی آنکھاں دی سفیدی ختم کر لیں لیکن آپ نے فرمایا میری صبر دیکھو میری ہمت دیکھو میرا استقامت دیکھو جناب یوسف علیہ السلام بعد چوم مل گئے آپ دے زندہ سن میرے سامنے میرے خاندان نو شہید کیتا گیا میرے سامنے میرے بابا دا سر کٹیا گیا میرے چھوٹے بھائی علی اصغر نو تیر مارے گئے علی اکبر نو تیر مارے گئے جناب غازی عباس نو تیر مارے گئے حضرت امام زین العابدین سرکار جدوں یہ گلاں سنائیاں جنہیں قریبی لوگ سن مرقین لکھ دینے اگے تے آپ رو رہے سن یہ گلاں سن کے انہاں لوگاں دیاں بھی چیخاں نکل گئیاں آپ نے سارا منظر بیان کیتا میرے نبی علیہ السلام دے غلاموں امام زین العابدین دی 35 سالہ مدینے والی زندگی جدو آپ دا وصالے با کمال ہویا آپ دا آخری وقت آیا آپ دا ٹائم آیا آپ دا جدو آخری ٹائم آیا سننا ذرا پوری تقریر دا جانے جملہ جس ویلے آپ دا وصال ہویا جن نے آپ نو غسل دیتا یعنی کہ نہلایا انہیں آپ دی کمر کنڈ مبارک تے نشان دے کے تادہ نشان سن زخمہ دے انالے غسل دیندہ انالے دیا اکھاں وچوں آنسو جاری ایدیاں ہائی نکل گئیاں روندہ ہے کہنا میں دساں تے کی دساں اے کوئی عام بندہ تے ہیں نہیں
دیکھ رہے ہیں ٹائم غلط ہے میرے نبی علیہ الصلوۃ والسلام دے غلاموں توجہ کرنا اپنے دیکھے جدو اے غسل دین والا دل چ خیال کردا ہے میں دساں تے کی دساں وقت گزردا جا رہا ہے آپ نو کفن دے کے آپ دی قبر مبارک بنائی گئی ایک دن گزر گیا دوسرا دن گزر گیا جدو دوسرا دن گزریا نا مدینے دے جڑے غریب لوگ سن غریب بیوہ عورتاں یتیم بچے اور وہ بزرگ مارے جنہاں دا اگے پیچھے کوئی نہیں وہ مدینے دیاں گلیاں چاہ کے رو رہے نے انہاں دیاں ہائیں نکل دیاں پیاں نے اور مدینے دیاں گلیاں پوچھ دیاں نے تانوں کی ہویا ہے اے لوگ بول کے کہندے نے سانوں پتہ نہیں کیڑا بندہ سی جڑا ساڈے گھراں دے اندر رات دے اندھیرے چ پانی بھی پر جاندا سی کھانا بھی ایک دن دا دے جاندا سی روٹی بھی تازہ بنا کے دے جاندا سی ایک دن گزر گیا انتظار کیتا ہے نہ پانی ملیا صبح تے نہ روٹی ملی نہ کھانا تے نہ عشاء ملیا دوسرا دن گزریا شاید اسی کیا بندہ کدھرے گیا ہووے دوسرا دن گزر گیا نہ گھر دے اندر رات نو پانی آیا نہ کھانا آیا ان جڑے بندے نے غسل دیتا کولوں دی گزریا ایدیاں ہائیں نکل گئیاں اے بندہ کہندا ہے میں دسنا وا جڑا تانوں پانی دیندا رہیا ہے جڑا کھانا دیندا رہیا ہے اے بندے سارے نو کہندے نے تو کیویں جاننا ہے اے کہندا مینوں پتہ لگ گیا ہے 2 دن تو میں پریشان سا امام زین العابدین دی کمر مبارک تے ایک آدھے نشانے زخم سن آپ دی پورے کندیاں دے اتے زخماں دے نشان سن جدوں آپ نے سارے مدینے دے لوگاں نو اکٹھا فرمایا او بیوہ عورتوں سنو او یتیم بچیوں سنو او بزرگوں جنہاں دا آگے پیچھے کوئی نہیں اور مورخین خود آپ دے سختے جگر امام باقر علیہ السلام آپ فرما دینے مدینے دا 100 غریب بندہ سی جنہاں نو میرے بابا رات پر جنہاں دیاں خدمتاں کر دے ہوندے سے امام باقر علیہ السلام نے اے گل کدوں کھولی نبی دی آلے نبی دا خونے جدوں انہیں دسیا ایک اور بندہ نہیں سی تو اڑے کر پانی پرن والا کھانا دین والا حسین دا پتر علی بن حسین یعنی کہ امام زین العابدین انہاں دا وصال ہو گیا ہے اے مدینے دیاں عورتاں بیوہ تے غریب جنہاں دا آگے پیچھے کوئی نہیں کہندے نے اسی یہی تے سوچ دے پیسہ او بندہ دنیا تو ہی چلا گیا ہے جڑا بغیر لالچ تو ساڑیاں خدمتاں کردہ رہا محسوس ہو دے آسی او بندہ دنیا تو ہی چلا گیا ان جن نے غسل دیتا سی یہ کہندہ لوگوں میں اپنی اکھاں دے نال امام زین العابدین دی کمر تے کندے مبارک تے تازہ زخمہ دے نشان دیکھے نے اے دیاں اکھاں میں آنسو جاری امام باقر علیہ السلام آپ دے لختے جگر آپ دے نور نظر بولے نے ہاں مدینے والے ہو میرے بابا نے مینوں منع کیتا سی آپ رات دے اندھیرے چھٹ دے سن نال میں اٹھان دے سن 100 غریب یتیم مسکین سی جنہاں دی تہجد تک آپ خدمت فرمان دے سن آج کیمرے چلے نے اسی 200 دی بھی چیز دینی ہے تو فیس بک آج اسی تھیلا آٹے دا کیے دی یہ بھی دینا ہے تو نال عورت بھی کھڑی ہوئی ہے غریب ایک ہی طریقہ ہے اسلام دا طریقہ اسلام دا طریقہ اللہ دی قسمیں سکھنا ہی تے نبی دی آل کو لن سکھنا سچی گال تے ہولی سبحان اللہ تو کہ سچی گال پھر سچی ہوندی ہے نا آج اسی نا آٹا دینا ہوئے نا تھیلا 10 کلو دا تے پہلے وہ بی بی نو ہی ایسی کیمرے دے سامنے محلے چودہ مذاق جڑی بچاری جدہ آگے پیچھے کو نیکی کرن دا یہ طریقہ میرے نبی نے تے طریقہ نہیں دسیا جو کسے مولوی نو پوچھ لیا جی میرے نبی دے صحابہ نے تے طریقہ نہیں دسیا نبی دی آل نے تے طریقہ نہیں دسیا کیڑے پاسے لگ گئے ہیں امام زین العابدین رات نو اندھیرے چ نکل دے سن اچھی بولو سبحان اللہ رات دے اندھیرے چ غریباں دی مدد کر دے سن کون ویکھدا ہے خدا ویکھدا ہے محمد مصطفیٰ ویکھدا ہے ذرا سن دے جانا آپ دے وصال با کمال تو بعد
حافظ ابن حجر اسقلانی البدایہ والنہایہ اے بات لکھی ہے آپ دی اونٹنی ہے جدے تے آپ سواری کر دینے. اور ایک اور مزیداری دی بات میں جتنے مورخین پڑھے نے سب نے لکھے آئے جدو امام زین العابدین اس اونٹنی تے مدینے وچوں مکے جاندے سن اونٹنی راہ چ تھک دی نہیں سی. تسی تھک کے سبحان اللہ کہتے اونٹنی تھک دی نہیں سی. امام زین العابدین نے جتھے کیا رک جا اچھی بولو جتھے کیا رک جا اونٹنی ہو کے جانور ہو کے کنی تابعہ دار سی. تے آج میں نا ٹی وی تے کئی مولوی سے نبی پاک دی حال نہ لینی بغاوت اور بغض رکھ دینے کہندے نے واقعہ کربلا کی بیان کرنا کہندے نے یہ تے ایک کہانی ہے اور یہ دا اسلام نہ تعلق ہی نہیں. میرے کول ویڈیو موجود ہے دل خون دے آنسر ہوں کہندا جڑا نبی دی حال دا بیان کر دینے انہاں نوں نہیں کرنا چاہیے. گل قرآن اور حدیث تے صحابہ دی کدو میں کیا بدبختہ کیا میرے حسین صحابی نہیں سن اے فیصلہ آباد علی سبحان اللہ نہیں پہ لگ دی. میں نے پتہ ہوندا تے میں لاہوروں ہی 10 بندے لے ہوندا داتا صاحب تو سبحان اللہ تے اچھی کہندے محدث اعظم دے فیض علی سبحان اللہ کبو نہ درا. میرے نبی پاک دے غلاموں دسو کلمہ سرکار دا پڑھ کے حضور دی حال دے بارے بدبختی اور انی بغاوت اور دشمنی تے بغضی پھر جدوں ایک ہو جے بندے مردے نے نا تے لانتاں دے تاؤں کونا دے چہریاں تے آپ ہی چمک جاندے. میرے نبی دی حال دے پیار والے جدوں مردے نے نا خدا دی قسمیں نور دس دیندہ ہے. گجرہ والے دے کم تقریباً اسے ہفتے دے اندر ہی 3-4 دن کا پہلے مولانا مشتاق احمد سلطانی ہولی بولے ہو کہ لگ دی تا نہیں سی تو آڈے سلطانی پیسے زیادہ لیندے سے اے چیزاں نہ ویکھو اللہ دی قسمیں ویکھنا ہے نا تے اس عاشق رسول دا دیدار دیکھیا جے چہرے تے چمک دس گئی ہے کہ جنہیں ساری زندگی مصطفیٰ دی بھی نعت پڑھی ہے سرکار دی آل دا بھی ادب تے احترام بیان کیتا ہے. نور آنکھوں پہ تو چہروں پہ اجالے ہوں گے ارے مصطفیٰ والوں کے انداز نرالے آپ دی اونٹنی آپ دا وصال ہو گیا آپ دی قبر تے آ کے بہ گئی ہے اٹھ دی نہیں سارا مدینہ زور لگا رہے ہیں نہیں اٹھ دی. امام باقر علیہ السلام آئے نے آ کے اونٹنی نو لوگاں نے کیا قبر تے اونٹنی دا کی کم ہے فرمایا آپ نے اے میرے بابے دی نشانی ہے میں چاہنا وہاں اٹھ لیکن امام زین العابدین دیاں وفاواں جانور دیاں وفاواں دیکھو وہ لوگوں نہیں مندہ 2 ٹنگا والا جہنم میں جائیں نبی دی آل نو 4 ٹنگا والے جانور بھی من گئے انہاں جانورانو اسی سلام کرنے ہیں تاجدار مدینہ مسجد چون والے ہو مورخین لکھ دینے اونٹنی ایک دن امام زین العابدین دی قبر تے بیٹھی پھر روندی رہی نہ پانی پیتا نہ چارہ کھاتا دجا دن بھی ایویں اور تیسرا دن بھی ایویں تیسرے دن دی رات پئی تے اونٹنی مر گئی بدبخت کہندا قبراں تے کی پیا ہے میں کہا تینوں سمجھ نہیں ہونی ایتھے تے جانور بھی جان دے عقیدے دا جملہ گج کے بولو سبحان اللہ جانور بھی جان دینے قبراں کیے رب توفیق دے میں تے پتھر بھی بول دینے سننا میرے نبی علیہ السلام دے غلاموں جدوں آپ حج کرن واسطے گئے شام بن ملک بن مروان اس ویلے حاکم وقت تے بادشاہ سی اے بھی حج کرن واسطے آیا انہوں کسے رستہ نہیں دیتا اے دے نال پروٹوکول تے فوج بھی ہے نوکر چاکر میں نے کسے نے راستہ ہی نہیں دیتا اے دی کرسی لگی تے سینڈ تے بہ گیا لکھاں دی عوام ہے ادھروں امام زین العابدین آئے نے امام زین العابدین جدو تشریف لے آئے نے لوگاں نے رستہ بنانا شروع کر دیتا لوگاں نے رستہ صاف کر دیتا ایدہ
وزیر شام بن ملک بن مروان دا وزیر انہوں پوچھدا ہے تو تے حاکم وقت ہے، تو آیا ہے تے رستہ نہیں بنیا، تو آیا ہے کسے نے رستہ دیتا نہیں، تو حاکم وقت ہے تینوں کوئی نہیں جاندہ، اے شہزادہ جڑا آیا ہے توجہ کرنا، اے شہزادہ جڑا آیا ہے رستے آپ پہ بن گئے نے، اے کون ہے؟ شام بن ملک بن مروان اہل بیت اطہار دا گستاخ سینہ اپنی کرسی دے روب تے پہن والا کہندا ہے مینوں نہیں پتہ ہے کون ہے، اے دسو امام زین العابدین نو کون نہیں جاندا؟ میں جڑا مطلب بیان کرنا چاہنا سننا، انہیں کیا مینوں نہیں پتہ ہے کون ہے، آپ واسطے رستے بنے اور ایدہ درباری شہر کھڑا ہو گیا، اللہ جی دیکھو لوگ کام لویں، اوہ ہر وانگو امام حسین دی بارگاہ اس قبول ہو جائیں، اللہ جنت دا محل عطا فرما دے وے، اے درباری شہر ملک بن شام بن ملک بن مروان دائے، اے دی غیرت نے گوارا نہ کیتا، اے دا خون کھولیا تنہائے دے گل لیندائے درباری شاعر دائے کھڑا ہو گیا، عربی بیان کراتے ٹائم بڑا لگے گا، اس تو بعد میں ایک اور گل بیان کرنی ہے سننا، وعدے دے مطابق 2 دساں تے بس کر دینی ہے، میرے نبی پاک دے غلاموں ایک کھڑا ہو گیا قریبے دے بیٹھا ہے تنہائے دے گل لیندائے، اس واسطے لوگ کہندے نے اللہ جنہوں توفیق دیندہ ہے دین دا کم یو دے کلو ہی لیندہ ہے، شاعر دا درباری ہے تنہائے دے کو لیندہ ہے پلدائے دے ٹکڑے آتے ہوئے جدو انہیں کیا مینوں نہیں پتہ ہے کون ہے، آپ دا او شاعر کھڑا ہو گیا، اے شاعر درباری شام بن ملک بن مروان دائیں کھڑا ہو کے کہندہ ہے او سن تو انہوں نہیں جاندہ ہے کون ہے، سن میرا عقیدہ کیے انہوں حجر اسود بھی جاندہ ہے کون ہے، گج کے بولو ہاتھ اٹھا کے انہوں حجر اسود بھی جاندہ ہے کون ہے، انہوں صفا مروہ بھی جاندہ ہے کون ہے، انہوں بیت اللہ بھی جاندہ ہے کون ہے، انہوں مقام ابراہیم بھی جاندہ ہے کون ہے، اگوئے دیکھو ریان آ گیا کھڑا ہو گیا اور اونچے ٹیلے تے چڑھ گیا، کہندہ ہے او حج کرنے والے جنہیں آئے ہو سنو میرا عقیدہ تے ایمان ہے، اگر تسی تے رستہ دیتا ہے اگر تسی رستہ نہ بھی دیں دے حجر اسود نے بول کے بھی ادا تعارف کرا دینا، مزہ آیا ساتھ ہیں وہ تو تاڑی سبحان اللہ نہیں دس دیتا تو من سینے ٹھنڈ پہ گئی اچھی بولو کہندہ ہے تو انہوں نہیں جاندہ تیرے جاننے نل یا نہ جاننے نل اجڑے بے عدب بنے نے سرکار دی حال دے سرکار دے انہاں دی بے عدبی نل انہاں دا آپ ہی خانہ خراب ہونا ہے، میرے مصطفیٰ دی شان تے نبی دی حال دی شان کون نہیں جاندہ، تے آپ نے جدو ایدہ شاعری سنی تے آپ مسکرائے جی میں حسان ابن ثابت شاعری کر دے سن تو مدینے علی مصطفیٰ راضی ہو جایا کر دے سن انشاءاللہ ذوق نو برقرار ہی رکھنا، تہاڈی خدمت واسطے ماشاءاللہ میں ازمایا ہے مسجد جڑی ہے جس طرح ساڑھے گھراں دے معاملات نے نا اللہ دے گھر دے بھی معاملات نے اور جنہاں نو رب توفیق دیندہ ہے نا انہاں کو لی اپنے گھر دے کم لیندہ جنہاں نو توفیق نہیں نا وہ چاہیں ہاتھ پان بھی تے پھر بھی بان کٹ لیندے نے، اور ہر بری میں دسنا وا کہ جنہ بندہ رب دے گھر نال دل کھول کے خدمت کردہ ہے اللہ تے بڑا علا کل شین قدیر ہے، یبسط الرزق من یشاء اور واللہ خیر الرازقین، کہ تیرا دینا تیرا ہاتھ تے نہیں جاندہ لیکن رب ذوالجلال انہو علیم بذات الصدور ہے، ادھر دینا رب دے کارنو تیرا کام ہے، تیرے کارچ برکتاں پانیاں خدا دا کام ہے، اس بات سے سن دے جانا جڑی میں بات سمجھانا چاہنا وا آپ فرماندنے انہوں تے بیت اللہ بھی جاندہ ہے وہ تو نہیں جاندہ تے تیرے نہ جاننے نل اے دی شان کٹنی نہیں،
بولو ایدی شان کٹنے لگی لیکن سن دے جانا امام زین العابدین سرکار دا بڑا مقام ہے تے بڑی عظمت تے بڑی شان ہے جس ویلے آپ واپس آئے نے لوگاں نے دسیا اے امام حسین ہے اے امام زین العابدین ہے جدے ابا حضور دی گردن نو کٹیا گیا جدے بھائی نو میدان کربلا شہید کیتا گیا آخر تے جڑا میں آپ دا پیغام دینا چاہنا وا آپ کسے بھی میدان ڈرے نہیں جھکے نہیں آپ دا پیغام ہے اے دنیا والے ہو اللہ دا قرآن بھی بیان کردہ ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم يحزنون آپ نے جدو دسیا نا اپنے والد دے متعلق شاعر نے دسیا نا کہ علی بن حسین اے او امام زین العابدین ہے جدے باپ دا نام مولا حسین ہے تے میرے بھائیوں باپ دا کی مقام ہے پھر اس شاعر نے امام حسین دے کربلا دے میدان والا واقعہ بیان کی تھا شاعر کہندہ اے امام زین العابدین ہے جدے سامنے اے دے والد دی گردن کٹی گئی جدے سامنے جدے بھائی نو شہید کیتا گیا جدے سامنے انہاں دیاں پپیاں نو بہناں نو اما جان نو قیدی بنایا گیا لیکن آپ بولے نہیں ڈولے نہیں گل کرن دا مقصد ہے غیرت دا تقاضا بھی ہے جدوں پچھلے سال پہلی وری لاک ڈاؤن لگا سی آپ لاک ڈاؤن لگا سی کنی سکتی سی ماسک تو بغیر موٹر سائیکل تے ڈبل سواری بہندی سی اے ضلع شیخ پورے دے اندر ایک واقعہ ہویا کہ دونوں باپ بیٹا جا رہے سن لاک ڈاؤن سی ماسک پہنے ضلع میڈیا تے بھی بات آئی غیرت دی کرن لگا پولیس والے ڈکیا تے والد تے بیٹے دونوں نو کیا کان پکڑ لو انہیں کیا میرے نال جو مرضی کر لو میرے والد نو کچھ نہ کہنا نوجوان سی غیرت دا تقاضا سی انہوں نے والد نال بدتمیزی کی تھی والد دے منہ تے تھپڑ ماریا گھر گیا پسٹل لیا آ کے اس پولیس والے نو مار دیتا اے گل خبر میڈیا تے بھی آئی پتہ ہے تانوں لیکن میں اپنے موضوع نو اجاگر کر دے ہوں بات کرنا چاہنا وا اس نوجوان نے اپنے والد دے منہ تے تھپڑ برداشت نہ کیتا مار کے پولیس والے نو کہیا اوے میں اپنی جوانی نو کی کرنا ہے جس جوانی دے اندر میں اپنے باپ دا حیانہ زمانے نو دساں آپ دے باپ تے اپنے باپ تے قربان نہ کر دیاں اوے اپنے بڑھے باپ نو گالی دین والے اپنے بڑھے باپ نو تکے دین والے جنہ دے باپ مر گئے نے نا انہاں نو پوچھو او بندے کنداں نو لگ لگ کے روندے نے زمانے نو دستے نے جدوں باپ زندہ سی نہ بچیاں نو سکول چھوڑن دا فکر نہ کر دے دودھ دا فکر نہ بچیاں دیاں فیساں دا فکر اور او نوجوان جنہاں نے باپ دے سر تے مزے لے موجاں کیتیاں آج جو کروں بار ایک رات نہیں گزار دے اور پہلے جدو پیو زندہ سی اس ویلے رات 8 دن نہ ہو دے کوئی فکر نہیں اے دستے سی سڑا باپ زندہ ہے اور جدے سامنے جدے باپ دی گردن نو نیزے تے چڑھایا جائے میں سلام کرنا اس بیٹے دی غیرت نو امام زین العابدین دیاں اکھاں وچوں آنسو تے ضرور آئے نے اکھاں وچوں ہنجواں دیاں نہراں تے ضرور چمکیاں نے لیکن لوگوں سنو امتحان سمجھ کے چھڈی گئے نے لیکن اج دا باپ بیٹا اج جویں پیو دا مقام ہے میں بڑے بڑے جوان غیرت مند ویکھے نے اپنی جوانی چ اپنے ابے نو کم نہیں کرن دیندے اوے باپ ساری جوانی کم کر کے کمائی جوڑ کے اپنی اولاد نو پڑھاندا ہے ایک مقام تے فیض کردا ہے باپ اپنی پہلیت المقدور مقروض ہو جاندا ہے میرا بیٹا ڈاکٹر انجینئر بن جائے میرا بیٹا وکیل بن جائے حافظ تے قاری تے عالم بن جائے او باپ جدو دنیا تے جائے بندے دیاں چیخاں نکل جاندیاں نے اے مت سمجھیا کرو کہ پتر پیو نال پیار نہیں کر دے میں اپنی اکھاں نال دیکھے آئے بڑے بڑے نوجوان اپنے باپ نال بڑیاں محبتاں کر دینے عقیدتاں کر دینے کیونکہ باپ تو بغیر گھر جڑا ہے اجڑیاں لگدا ہے باپ گھر دی زینت ہویا کردا ہے اور امام زین العابدین دا جڑا واقعہ سنانا چاہنا وا جدو مختار سقفی نے اپنی فوج نو تیار کیتا اور ابن زیاد جڑا ہے لئی نے فوج دے پیچھے چلی اے دوڑیاں انو اگے ایک خیمہ نظر آیا جدو انہیں گو پیاس بڑی نے ستایا خیمے دے اندر گیا جدو اندر بڑیا امام زین العابدین اللہ دا قرآن پڑھ رہے نے بات پہلے سنان دا مقصد ہے میں تھے اینڈ کرنا
پہچانا توجہ کرنا امام زین العابدین نے دیکھیا اے ابن زیاد ہے ابن زیاد نے دیکھیا امام زین العابدین نے لیکن پیاس نے انہوں ستایا کہندہ ہے میں پانی ملے گا امام زین العابدین اپنے باپ دے قاتل نل کہ سلوک نل پیش آئے نے سننا آپ نے پیالہ پانی دا دیتا کہندہ ایک اور ملے گا آپ نے ایک اور دیتا کہندہ ایک اور ملے گا آپ نے ایک اور دیتا 3 پیالے پانی دے پی کے ابن زیاد کہندہ ہے حضرت لگدہ ہے میں نو تسی پہچانیا نہیں میں نو تسی پہچانیا نہیں امام زین العابدین دیا اکھاں وچوں مورخین لکھ دینے اتنے موٹے موٹے آنسو نکلے فرمایا بدبختہ تو میرے باپ دا قاتل ہے میں تینوں نہیں بھول سکدا وہ تینوں کیوں نہیں میں پہچانیا کہن لگا انہا لجپال ہے اسی تو آڑے تے پانی بند کیتا تو میری پیاس بجائی ہے فرمایا او بدبختہ او تیرا کردار سی اے حسین دے پتر امام زین العابدین دا کردار ہے اللہ اکبر میرے بھائیو اسی تے اپنے باپ دی توہین کرن والے نو مار دینے ہیں نا تھپڑ دا بدلہ قتل کر دینے ہیں لیکن امام زین العابدین نے فرمایا تیرے اسی مہمان بنے سا تو اپنی ریت دے مطابق ساڑھنا جو سلوک کیتا تو میرا مہمان بنے ہیں اسی اپنی ریت دے مطابق تیرنا سلوک کیتا اس واسطے جنہ دے باپ زندہ نے نہ قدر کرو بیٹا بھی نوجوان جنہ پیو نال پیار کردہ کوئی زمانے چ نہیں کر سکتا آزما کے دیکھ لیا جے پتر پاہمیں گناہگار ہوئے شرابی ہوئے سیاہکار ہوئے لیکن باپ دیواری آئے نا تے باپ بیمار ہو جائے پتر بھی کہندہ ہے یا اللہ میرا سب کچھ جاندہ ہے جائے میرے ابے نو تندرستی عطا فرما دے تائیں تو شہر کہہ گیا کہندہ ہے باپ ہے یارو کرما والا تے گردہ نور اجالا اپنی اولاد نو ڈگن نہیں دیندہ ایسا ہمت والا آپ نے اپنے باپ دا سر مبارک نیزے تے دیکھیا لیکن خدا دی رضائچ امتحان قاتل نو پانی پلا دیتا فرمایا تیرے نال جو سلوک کرنا مختار سقفی نے کرنا ہی کرنا انہوں تڑپا کے پھر مختار سقفی نے ماریا واسلے جہنم کیتا فرمایا نبی دی آلتے پانی بانے نے اتھے بھی پانی منگیا فرمایا کیا تو حضرت امام حسین دے بیٹے علی اصغر نو پانی پلایا سی امام حسین کہا نہیں کہنے لگا پھر اج تینوں بھی پیاسے رکھ کے میں واسلے جہنم کرانگا اس واسطے میرے بھائیوں واقعہ کربلا دین دسدہ ہے زندگی گزارن دا طریقہ دسدہ ہے اللہ تعالیٰ دی بارگاہ دعائے جو میں بیان کیتا اللہ میں اور تانوں عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوائے الحمدللہ